آدم چشتی مرحوم نے آکھیا سی میرا سارا ناتیہ دیوان ایک پاسے، ظہوری مرحوم نے آکھیا سی میرا سارا ناتیہ دیوان ایک پاسے، تے میاں محمد بخش دا ایک شعر ایک پاسے کہ آپ نے فرمایا زیران زبران شدہ مداں سب شان تیری وچ آئیاں، اما لوکاں خبر نہ کائی خاصا رمضان پائیاں۔ آئیے میں تو انہوں قرآن وچو قرآن دی عظمت سناواں، آکھو سبحان اللہ تے پڑھیے قرآن بھائی، سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ آج جڑا گھروں ارادہ کر کے آیا کہ میں نبی دے قرآن دا محافظ بن کے چلے او بولے سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ پروردگار نے فرمایا کملی والے بڑی برکت والی ذات جنہیں اپنے یار دے قرآن نازل فرمایا، فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ فرمایا جنہیں اپنے یار تے فرق کرنے والی کتاب ایک قرآن نازل فرمایا تاکہ میرا یار سارے عالمین ڈر سنانا والا بن جائے۔ اللہ نے قرآن دے وچ قرآن دیا شانہ بیان فرمایا، فرمایا وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ۔ پروردگار نے فرمایا کملی والیا اسا تو آڑے تے کتاب نازل فرمائی جڑی ہر چیز دا بیان کر دیا ہے۔ فرمایا وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ۔ فرمایا ہر خشک تے تر چیز دا ذکر اس قرآن دے اندر۔ فرمایا کُلُّ صغیر وَكَبِيرٍ مُسْتَطَرٍ۔ اللہ نے فرمایا ہر چھوٹی بڑی چیز اس قرآن دے اندر اللہ نے مقدموں کا دی تھی۔ فرمایا کلن فی کتاب مبین۔ اللہ نے رجا فرمایا سارا کچھ قرآن میں چھے، سارا کچھ قرآن میں چھے، نوجوان سارا کچھ قرآن میں چھے، قرآن محمد سینے بولو سبحان اللہ۔ امام احمد بن حنبل کو لے کے بابا آیا، کہنے لگا لجپال میں جوان ساتھ اللہ نے میں بیٹی عطا کی تھی تے میں کو اللہ نے دولت بھی بڑی عطا کی تھی تے میں منت مان لئی سخنا سکھ لئی کہ جدو بیٹی جوان ہوئے گی تو بیٹی دی شادی کرانگا تے بیٹی نو جہیز ہے ساری کائنات تے دو جہاں دی دولت دے مانگا۔ آج میری بیٹی جوان ہو گئی، جدو بیٹی پیدا ہوئی سی میرے ورگا امیر کوئی نہیں تھے، آج میرے ورگا غریب کوئی نہیں۔ ہونا بیٹی دی شادی دا ویلا ہے تو جہیز ساری کائنات دی دولت دینی ہے تے کی دے وہاں۔ فرمایا جا بابا بیٹی نو جہیز رب دا قرآن دے دے، سمجھی ساری کائنات ہی دے دیتی ہے، کیونکہ رب قرآن چے فرماتا کلن فی کتاب مبین، سارا کچھ قرآن چے، سارا کچھ قرآن چے، کو سمجھن والا ہوئے تے صحیح۔ امام غزالی رحمت اللہ علیہ کو لے کے بندہ آکے کہنے لگا حضور سائنس کہن دی ہے کہ ستارے حرکت کر دینے تے ستارے گھوم دینے، زمین بھی گھوم دیئے، سورج بھی گھوم رہے، چاند بھی گھوم رہے، مریخ عطار و زحل سارے ستارے پہ گھوم دینے۔ اے بھی سائنس کہن دی ہے کہ اے
سیدھے بھی گھومدے نے تے اس طرح بھی گھومدے نے، یعنی دو طرح اپنے مدارے چ گھومدے نے۔ تے قرآن چ کلن فی فلک یسبحون کہہ کے اللہ نے ستاریاں دی سیدھی چال دا ذکر تے فرمایا ہے، پر قرآن چ ستاریاں دی الٹی چال دا ذکر کوئی نہیں۔ تے حضور اے قرآن چ تسی کہندے ہو سارا کچھ ہے تے سیدھی چال دا ذکر ہے، الٹی دا کوئی نہیں۔ آپ نے ارشاد فرمایا تو قرآن نو سمجھیا ہی نہیں، فرمایا جڑی آیت تو پڑھی ہے اے دے وچ الٹی چال دا بھی ذکر ہے تے سیدھی دا بھی ذکر ہے۔ انہیں پوچھا کیویں؟ فرمایا کلن فی فلک، اینو ادھرو پڑھیے پھر بھی کلن فی فلک بن دے، ادھرو پڑھیے پھر بھی کلن فی فلک بن دے۔ فرمایا ایسے آیت جو ستارے دی سیدھی چال دا بھی ذکر ہے، الٹی چال دا بھی ذکر ہے، پتہ چلیا سارا کچھ ہی قرآن وچے، سارا کچھ قرآن وچے۔ گرامی قدر حضرات، زمین تے آسمان دی ہر چیز دا ذکر اللہ نے قرآن وچ فرما دیتا۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید نو کون بدل سکدا تے کون اس قرآن دی توہین کر سکدا؟ بڑے بڑے کافر آئے، ابو جہل نو بھی اے عتبہ تے عتیبہ، شیبہ، ابو لہب، اخنس بن شریک، امیہ بن خلف، بڑے بڑے کافرانوں آئی تے مانسی وہ کہندے سن اسی عربی بڑی سونی بولنے ہاں تے قرآن بھی عربی ہے نا، اسی قرآن دی مثل بنا کے لے آواں گے۔ اے محمد جیڑا قرآن پڑھ دے، جیڑا اے کلام پڑھ دے، اے تا اسی بھی بنا سکنے ہاں، اے بھی عربی، اسی بھی عربی۔ اللہ نے فرمایا چلو انج کرنے ہیں نا، پھر ایک چیلنج نہ کر لئے۔ اللہ نے وہ چیلنج فرمایا 15 صدیاں پہلے پڑھا قرآن۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، یار ہو روچا بولو سبحان اللہ، جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ پروردگار نے ارشاد فرمایا او میرے یار دیاں ریساں کرنا والے، اللہ نے ارشاد فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله ان کنتم صادقین۔ اللہ نے ارشاد فرمایا جاؤ اپنے سارے مددگار لے آؤ۔ اللہ نے ارشاد فرمایا فاتوا بسورۃ من مثلہ، فرمایا قرآن دی چھوٹی تو چھوٹی سورت دی مثل بنا کے لے آؤ۔ نوجوانوں سارے نے سر توڑ کوششاں کر لیاں، کوئی قرآن دی ایک آیت بھی بنا سکیا، وہ بھی عربی سن، قرآن بھی عربی سی۔ پتہ چلیا قرآن عربی آنل نہیں آندا، ابو جہل نو بھی عربی آندی، ابو لہب نو بھی عربی آندی ہے، پر انہاں نو عربی ہو کے قرآن دی سمجھ نہ آئی، بلال نو حبشی ہو کے قرآن دی سمجھ آئی۔ ایک اللہ فضل دیا انہاں نو عربی ہو کے قرآن دی سمجھ نہ آئی، بلال حبشی ہو کے قرآن دی سمجھ آ گئی۔ معلوم ہویا کہ رب دے فضل نال ہوندا ہے، او دے کرم نال ہوندا ہے۔ میں کتاب وچ پڑھیا کہ عرب دا ایک بہت بڑا شاعر، بہت بڑا شاعر، سارے شاعراں دا مکے دے اندر استاد گنیا جاندا سی، اللہ دی توحید ایمان رکھدا سی۔ انہیں جب دیکھا کہ میری ساری قوم بت پرستی کر دیئے، انہیں مکہ چھوڑیا تے آؤ ایک پہاڑ دی غار اچ جا کے تے انہیں ڈیرے لگا لے، اللہ اللہ کرنی شروع کر دیتی۔ مکے دے سارے او دے شاگرد کٹھے ہو کے تے غار دے باہر بیٹھ کے آواز دے کے کہنے لگے استاد جی اگر تسا غار چ ڈیرے لگا لے تے سانو شاعری کون ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن۔ تو یہ نہ سنگیا سی صاحب نے شیر پڑھیا، او میں پہلے قرآن دی دلیل دیواں۔ اللہ نے ارشاد فرمایا وکیلی یا ربی اللہ اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق
ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى ترجمہ کر کے بیخ لو ہی بند ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ساڑھے نبی دی زبان ساڑھے ایک منٹ پڑھنا تے نہ پڑھنا تے اپنے نصیب ہے نا قرآن تے اساں کدے سال چ بھی ایک باری نہیں پڑھیا ہے نا ہن نہیں تساں بولنا سویرے اٹھ دے جڑے بندے نے فیس بک دی زیارت کرنی ہوئے انہوں قرآن پڑھن دی تے قرآن دی زیارت دی توفیق تے نہیں نہ ہوندی ساڈے بڑے اٹھ دے سن تے پہلے قرآن دی زیارت کر دے سن اسی اٹھنے تے پہلے فیس بک دی زیارت کرنے ہیں نا تے سانو کی پتہ ہوئے یہودی توہین کر دے نے پے کرن عیسائی توہین کر دے نے قرآن دی پے کرن سانو کی لگے مولوی ہیں نا عبادت کر مولوی ہیں نا ریلیاں کڈن والے مولوی ہیں تقریراں کرن والے اے مولویاں دا کام ہے کیوں اس واسطے کہ اسا قرآن سمجھے نہیں تو صاحب قرآن سمجھے نہیں اسا کلمے دی قدر کیتی نہیں کیوں سانو جم دی ماں دی گودی چ قرآن تے کلمہ مل گیا اسا کی قدر کیتی پوچھ انہاں کولوں او جنہاں نو 100 کوڑا ایک دن وجدا سی پوچھیا گیا کیوں آکھیا بادشاہ کہندا قرآن مخلوق ہے تے امام احمد بن حنبل فرماتے ہیں ہڈیاں باقی رہ جان گوشت سارا اتر جائے پر میں پھر بھی کہنا قرآن مخلوق نہیں قرآن رب دا کلام ہے قرآن مخلوق نہیں رب پوچھو نہ کلو قرآن دی قدر پوچھو نہ کلو قرآن دی قدر امام ابو حنیفہ رحمت اللہ علیہ جس جگہ فوت ہوئے سن نا توجہ میرے وال کرے ادھر جس مقام تے آپ دی روح قبض ہوئی سی نا امام ابو حنیفہ دی اس مقام تے حضرت امام ابو حنیفہ نے 60 سال 7000 مرتبہ قرآن مجید پڑھیا سی 7000 مرتبہ اس مقام تے آپ نے قرآن مجید پڑھیا سی جتھے آپ دا وصال تے انتقال ہویا سی سانو تے زندگی چ ایک مرتبہ بھی پڑھن دی توفیق نہیں نا انہاں 7000 مرتبہ قرآن زندگی چ پڑھیا 7000 مرتبہ میری ملت نوجوانوں اچھا پڑھنا قرآن تے ہورے نصیبہ چ ہے کہ نہیں جلہ سارے تے نصیبہ چ کرے تے اے تے پڑھ لئیے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے نہیں سمجھے تے ہور آسان پنجابی چ کر کے عرض کرا اے توتا رکھیا ہوندا کہ یہ لوگا گھر وچ توتا جنوں پنجابی چ رات ہوتا کہندے نے او انساناں دی طرح گلاں کردے اونوں جیڑی گل سکھائیے اوہی کردا کلمہ سکھا دیے کلمہ پڑھ دے درود سکھا دیے درود پڑھ دے السلام علیکم کہہ دیے تے او السلام علیکم دا جواب ہی وعلیکم السلام کہندا ہے یعنی او توتا انساناں وانگو گلاں کردا ہے تے لوگوں نوں بڑا مہنگا خرید کے گھر پال دے نے تے پیار کردے نے کیوں کیونکہ او ساڈے ورگیاں گلاں کردا ہے او جڑا ساڈے جیاں گلاں کرے او سانوں سوہنا لگدا ہے جڑا محمد ورگیاں گلاں کرے قرآن پڑھے رب نو بڑا سوہنا لگدا ہے کیونکہ قرآن میرے نبی دی بولی دا نا ہے نا قرآن ساڈے نبی دی بولی دا نا ہے نا ہن پڑھیے رل کے کنے کنے پڑھنا ہاتھ کھڑا کرے نصیباں والا سارے نو دعوت نہیں ہن سارے مل کے میرے نال پڑھیے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن اے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہوری دا بیان چنگا لگدا نہیں کسے ہوری دا بیان چنگا ان میں تواڈی آواز سنیے کسے ہوری جنوں نہیں لگدا بولے کسے ہوری دا بیان چنگا لگدا نہیں ہاتھ کھڑے کر کے سارے لہرا کے ایک باری بولو ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہوری دا بیان چنگا لگدا نہیں کسے ہوری دا بیان چنگا لگدا نہیں دل نبی دے نظارے کھولو راج دائی نہیں سونا اے ہو جایا جاگ وچوں لابدائی نہیں نوجوانوں اللہ نے قرآن قرآن دیا شانہ بیان فرمایا اِلَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ کدھر رب نے ارشاد فرمایا الرحمن
علم القرآن خلق الانسان علمہ البیان. اللہ نے فرمایا او رحمان جنہیں اپنے یار نو قرآن پڑھایا. عرض کی دیا اللہ کدوں پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان. فرمایا انسان بعد چ پڑھایا بنایا، محمد نو قرآن پہلے پڑھایا. میں تے تو اجے دنیا تے آئے نہیں، دنیا بنی نہیں. اللہ فرماندا الرحمن علم القرآن خلق الانسان. اللہ فرماندا الرحمن جنہیں یارنو اودوں قرآن پڑھایا جدوں انسان اجے بنایا ہی نہیں. کون قرآن نو چینج کرے؟ کون قرآن دی تحریف کرے؟ کون قرآن مجید نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے قرآن نو کون تبدیل کر دیا کوشش کرے؟ میری ملت دے نوجوانوں، اسلام تے ایک او بھی دور آیا سی. خلیفہ مامون الرشید نے آکھا کہ قرآن اے اللہ دا کلام نہیں، اے مخلوق. انہیں سارے علماء کٹھے کر لے، مشائخ کٹھے کر لے تے اپنی تلوار اس طرح کر کے نیام چو باہر نکال کے انہیں آکھا دسو قرآن مخلوق ہے کہ کلام ہے؟ سارے تلوار تو ڈر گئے، سارے چپ کر گئے. کئیاں نے آکھا ہاں جی تسی ٹھیک کہہ رہے ہو. مختلف الفاظ بول کے جان چھڑا کے جا رہے. ایک بابا اٹھ کے کھلوتا، اس بابے دا نام سی حضرت امام احمد بن حنبل. اٹھ کے نہ تے آپ نے بادشاہ دے سامنے آپ نے فرمایا نا نا اے رب دا کلام ہے، مخلوق نہیں. تو کہ مخلوق بعد چ پیدا ہوئی، رب دا قرآن تے ازلی ہے. آپ نے فرمایا اے کلام اللہ اے مخلوق نہیں. خلق قرآن دا بہت بڑا فتنہ اسلام دے وچ گرامی قدر حضرات جدو بغداد چ پیدا ہو گیا نا، ایک بابا پورے زمانے چ اڑیا تے دا نام سی امام احمد بن حنبل. آپ فرماتے ہیں جدو میں نے قیدی کر کے لے کے جا رہے نا تے رستے چ کہ میں نے ڈاکو ملیا تے میرے کانے چ کہن لگا اڑیا رہی گل تے کہن لگا بابا اپنی گل تو پیچھے نہ ہٹی، قیامت دن آسا سارے تیرے پیچھے جانا ہے. یہ تو ہٹ گیا نا آج نبی دی ساری امت پھسل جائے گی، کیونکہ وقت دا امام پھسل جائے نا. امام ابو حنیفہ جا رہے تھے، بارش ہو رہی تھے، چکڑ بڑا تے ایک چھوٹا جا بچہ بھی آپ دے اگے اگے جا رہا تھے. آپ بچہ سمجھ کے فرما دے بیٹا ذرا پاؤں دبا کے رکھی کدھر پھسل نہ جاویں. تے نکا جا بچہ مڑ کے کہندا ہے میں پھسل گیا، خیر ہے نہ کلا ہی پھسلنا ہے. سونیا کدھر تو نہ پھسل جاویں، ساری قوم پھسل جاوے گی. کدھر تو نہ پھسل جاویں، ساری قوم پھسل جاوے گی. راہبر تے رہنما پھسل جاوان، ساری قوم پھسل جاندی ہے. او دا استقامت دے نال اپنے پاؤں تے کھڑا ہونا راہبر تے رہنما دا بڑا ضروری ہوندا ہے. ایک بابا اڑیا، او دا نام سی امام احمد بن حنبل. بادشاہ نے آکھیا کوڑے ماراں گا. فرمایا جدوں مارے تے گنتی نہ کری. اچھا بولو سبحان اللہ. او جڑے بابے نے پھر حفاظت کی دیا. نوجوان جڑے ویلے کوڑے مارن دا حکم دیتا گیا، خلیفہ معتصم باللہ نے امام احمد بن حنبل نو جڑے ویلے کوڑے مارن دا حکم دیتا گیا. آپ نو جڑیاں بیڑیاں پہنائیاں گئیاں، او بیڑیاں دا وزن آپ دے جسم نالوں بھی زیادہ سی، پر بابا انہاں بیڑیاں نو کدیاں تے چک کے لئی جاندا ہے. کوڑے مارن والے نو حکم ہویا کوڑا مار. انہیں پہلا کوڑا ماریا. امام احمد بن حنبل دی آواز آئی، فرمایا اللہ اکبر. انہیں دوسرا کوڑا ماریا، فرمایا سبحان اللہ. انہیں تیسرا کوڑا ماریا، فرمایا قرآن کلام اللہ. نوجوانوں کوڑے ماری جاندے نے، بابا نعرے لگائی جاندا ہے انہیں کوڑے مارے انہیں کوڑے مارے. امام احمد بن حنبل فرماندے نے مینوں انج لگیا جویں میرا دماغی توازن بگڑ جائے گا، میں پاگل ہو جاواں گا. فرماندے نے فکراں مینوں لگ گئیاں کدھر دماغ بگڑ جاوے، نہ کدھر قرآن دے کلام الہی ہوں تو مکر نہ جاواں. فرماندے نے ماں کھوڑے کھا کھا بے ہوش ہو گیا، مینوں لگیا میں مر گیا. فرماندے نے
3 دن دے بعد ہوش آئی حکیم نے جسم دا گوشت کٹیا مردہ گوشت کٹیا بابا جی جڑے ویلے ٹھیک ہو گئے نوجوانوں دوبارہ جیل چ ڈکیا گیا ایک بندہ آ کے کہنے لگا نہیں مارا کھاندے ہو قرآن پیچھے نہیں مارا کھائی جاتے ہو کوئی انج دا جملہ بول دیو جان چھٹ جاوے اللہ دی بارگاہ دے مجرم بھی نہیں بنو گے فرمایا ایک باری جیل دی کھڑکی جو باہر بیخ انہیں کھڑکی جو باہر بیکھیا لکھا لوگ قلم دباؤ لے کے بیٹھے ہوئے نہیں فرمایا میں مکر گیا سارے مکر جانے نوجوانوں بابا کوڑے کھاندہ رہے آؤ پر مقام کی ملے جدو امام احمد بن حنبل دا وصال ہویا کسے خواب جبے کے پوچھے اب کی بنے آؤ فرمایا اللہ نے عرش دے نیچے کرسی بٹھا کے منو بٹھایا فرمایا فرشتے آؤ انہیں میرے قرآن لی بڑیاں مارا کھدیاں قیامت تک دیتے ہیرے تے جواہر نے چھابر کر دے رہو پوچھے اب ملیا انعام کی ہے فرمایا اللہ نے فرمایا تیرے چہرے تے میری قرآن دی وجہ تو کوڑے وجہ نے آج میں تیرے سامنے اپنا چہرہ کر دینا ویکھی جا قرآن پڑھی فرمایا تم گرامی قادر بسم اللہ جی واہ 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 یہ اونا دی طرف اعلان ہے بھائی ہیں ایسے ایسے رسول اللہ دے عاشق بھی موجود ہیں وہ کہتے ہیں میں 50 لاکھ انعام دے دے مانگا جڑا دا سر اتار کے لے آوے یا زندہ گرفتار کر کے لے آوے ہون بولو سبحان اللہ میں آکھیا سی نا تقریر دے آغاز ہے کہ ساڑھا 6 سال دا بچہ بھی محافظ قرآن ہے تے 90 سال دا بابا بھی محافظ قرآن ہے اسی سارے محافظ قرآن پچھلیاں امتاں دے نبی اپنی کتاباں دے حافظ ہوندے سن ایتھے نکے نکے بچے حافظ قرآن نکے نکے بچے حافظ قرآن کون قرآن نو مٹاوے گا کون مٹا سکتا ہے وہ آپ ہی مٹ گئے جڑے قرآن تے صاحب قرآن نو مٹانا دی کوششاں کر دے رہے 15 صدیاں بدر گزر گئیاں آج بھی قرآن دی کو ایک آیت دی مثل لے کے نہ آ سکیا گرامی قدر حضرات انشاءاللہ نماز جمعہ تو فوری بعد اسی تقدس قرآن ریلی اپنے جامعہ مدرسہ لسانیہ انوار القرآن تو لے کے اگو کی موڑ تک جامع گے اور اپنا احتجاج بھی ریکارڈ کراما گے تے قرآن مجید نال اپنی محبت دا ثبوت بھی دیواں گے جنہیں ریلی چ میرے نال جانا ہاتھ کھڑا کرے بولا سارے دی لوڑ نہیں او دی جنہیں واقعی جانا ہے جاؤ گے نا بھائی سارے قرآن مجید دی عظمت دی خاطر تو سارے نے انشاءاللہ نماز جمعہ تو فوراً بعد اسی مدرسہ لسانیہ انوار القرآن اپنے جامعہ تو اگو کی موڑ تک چلیں گے اللہ تعالیٰ سانو قرآن مجید دی حفاظت دی ہمیشہ توفیق